جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار کیتے چھٹی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتے چھٹی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی قدسی ورشک دوستا کر دیتے ہونگے قدسی ورشک دوستا کر دیتے ہونگے وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی وچ غار دے او ویکھ کے سنگت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی